اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان جکڑا ہویا مات دے ظلماں وچ جکڑا ہویا مات دے ظلماں وچ او وکھرا قبرستان بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان جنہیں قیدیاں دی ملاقات کتے کوئی میں دیتا پہرے ہوندے جنہیں قیدیاں دی ملاقات کتے کوئی میں دیتا پہرے ہوندے اوے ظالم محمد دے نرغے وچ اوے ظالم محمد دے نرغے وچ وہے دل تے نبی ارمان بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان اے کلمہ گو جل فجر دے بعد لحظے واسطے جنت البقیع دا دروازہ کھلدا ہے جھنکاں دے دے کے آدن جلدی زیارت کرو ساڈے کول وقت کوئی نہیں اللہ جاندا اے سین دی تربت دی حالت دیکھ کے دل ڈاڈا روندا اے تائیں میں پیادا چند پتھر ڈٹھے نقشہ بازار تے کے دل داوا گئی نظر دے سامنے آئے ہی واسطے کبار تے چادر کوئی نہیں دھی رہی ہے صبح جریدہ زلدان وانگو لہدے کی تے در کھلتا جنت البقیع دا زلدان وانگو لہدے کی تے در کھلتا جنت البقیع دا روے کوئی نہ رسول دی بچڑی کیوں روے کوئی نہ رسول دی بچڑی کیوں ہن حکم علل اعلان بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھتا زیجت ستی آلے عمران بکیا ہے یا زندان جی مظلوم ہے
تربت دی حالت سین دی تربت دی وہ دل تھی ویندا حیران بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھ تسی جت ستی آلے عمران بھیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھ تسی جت ستی آلے عمران بھیا ہے یا زندان کہ جے لوگن جڑے پاکاں دا قبراں نال ویر رکھیں دے کہ جے لوگن جڑے پاکاں دا قبراں نال ویر رکھیں دے کہ جے لوگن جڑے کی کوت وہ نہیں پڑھان دیندے قرآن بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھ تسی جت ستی آلے عمران بھیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھ تسی جت ستی آلے عمران بھیا ہے یا زندان جدے اس تقبال چوٹدا سردار نبیاں ساریاں دا اس تقبال چوٹدا سردار نبیاں ساریاں دا جل دیکھتا سی اُدی قبر تے دیکھتا سی اُدی قبر تے ایک پتھر دا فقط نشان بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھ تسی جت ستی آلے عمران بھیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھ تسی جت ستی آلے عمران بھیا ہے یا زندان کھلا چھوڑ کے دھوپ وچ لہذا بھی کوئی تھا قرآن رکھیندا نہیں کھلا چھوڑ کے دھوپ وچ لہذا بھی کوئی تھا قرآن رکھیندا نہیں وہ کہڑے جرم وچ کڑک دی دھوپ دے وچ وہ نت عصمت دا قرآن بکیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھ تسی جت ستی آلے عمران بھیا ہے یا زندان اے کلمہ گو جل دیکھ تسی جت ستی آلے عمران بھیا ہے یا زندان قربان رسول دی بچڑی دا کیڑا جرم ہے کیتا جواب دے قربان رسول دی بچڑی دا کیڑا جرم ہے کیتا جواب دے او روشن کل شہر مدینہ روشن کل شہر مدینہ ہے کیوں سین دی قبر ویران بکیا ہے